السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔
فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام آدم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے. خودی توفیق خاص نال اج اس مقام تے جمع ہوئی ہاں. دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ ایک ایسے عنوان تے گفتگو کرن دا ارادہ ہے جنہوں بیان بھی کم کیتا جاتا ہے اور اللہ اور اللہ دے رسول دے اس حکم دی نافرمانی بھی سارے معاشرے دے اندر بڑی زیادہ کیتی جاتی ہے. اس غرض و غایت کے تحت اس موضوع کو بیان کرن دی کوشش کراں گا اور یہ مسئلہ اتنا اہم ہے کہ ملک پاکستان اندر رہن والا ہر دوجا تیجا بندہ وہ ضرور اس گناہ اندر مبتلا نظر آئے گا. ہر گھر میں کوئی نہ کوئی گھر کا ایک فرد کو گناہ ضرور کرتا ہوئے گا اور جویں جویں انہوں بیان کم کیتا جاتا ہے اویں اویں لوکاں دے درمیان اندر یہ بات پھیل گئی ہے کہ ایک گناہ ہی کوئی. تسی بھی تذبذب کا شکار ہو گے کہ کیڑا موضوع اج بیان کرن دا ارادہ ہے. آج نبی صلی اللہ علیہ وسلم دے ایک حکم دا تہاڈے سامنے ذکر کرنا ہے اور وہ حکم یہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے داڑیاں بڑھان دا سانو حکم دیتا ہے. زیادہ تر لوگاں دے اندر اس بات کو بڑا مشہور کر دیتا گیا ہے کہ داڑھی جیڑی ہے یہ کوئی ضروری نہیں تے فرض نہیں. رکھ لو پھر بھی ٹھیک ہے نہ رکھو پھر بھی ٹھیک ہے. داڑھی اسلام دے وچ اسلام داڑھی دے وچ نہیں. یا میرے اجے کام انجدے نہیں کہ میں داڑھی رکھاں جدو میرے کام داڑیاں والے جویں دے بندے داڑیاں والے کردے نے میں پھر رکھ لواں گا. یہ بات یاد رکھو داڑھی کٹان والا یا داڑھی بنان والا اللہ دا بھی نافرمان ہے تے اللہ دے رسول دا بھی نافرمان ہے. اور داڑھی رکھنا فرض ہے سنت نہیں بلکہ چہرے تے داڑھی نو سجانا فرض ہے. میں یہ بات کولو نہیں کہہ رہا بلکہ خالق کائنات دی کتاب اندروں
اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمودات اندروں میں انشاءاللہ دے تفصیل اس بات کا ذکر کر کے جاواں گا کہ داڑھی فرض ہے اور داڑھی کا رکھنا ہر مسلمان بندے اتے واجب ہے. جڑا بندہ داڑھی نہیں رکھتا وہ گناہ کرتا ہے, اللہ کا بھی نافرمان ہے تے اللہ دے رسول کا بھی نافرمان ہے. اس کو پہلا تین بنیادی چیزاں اپنے ذہن اندر بٹھاؤ, اور وہ تین بنیادی چیزاں یہ ہیں کہ نبی پاک دا حکم حقیقت اندر اللہ دا حکم ہوتا ہے. جڑا حکم نبی پاک دا ہوئے وہ اصل اندر اللہ دا حکم ہوتا ہے, پہلی بات. اور دوسری بات یہ ہے جس چیز دا حکم اللہ دے دے وہ بھی سارے تے فرض ہے, اور جس چیز دا حکم نبی پاک دے دین وہ بھی سارے تے فرض ہے. تیسری بات, جڑا بندہ اللہ دے حکم دی نافرمانی کرے یا اللہ دے رسول دے حکم دی نافرمانی کرے, ایسے شخص تے شریعت نے تین لفظ بولے. فرمایا فقد ضل ضلالا مبینا, جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کرے وہ سیدھا گمراہ ہے, وہ گمراہ ہے. اور دوسرا لفظ فرمایا جڑا اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کرے گا وہ فتنیاں کا شکار ہو جائے. تیسرے نمبر تے فرمایا جڑا اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کرے گا انہوں عذاب علیم دیتا جائے گا. انہاں چیزاں دے پہلے غور کرنا ہے. تین بنیادی چیزاں اگر سمجھ اندر آ گئیاں انشاءاللہ داڑھی دی فرضیت بھی سمجھ اندر آ جائے گی. ذرا توجہ کرنا, غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سارے مجھے تے عمل دی توفیق عطا فرمائے. میرے اور تساں پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. توجہ کرنا, قدرات تیزی وقار غور کر دے جانا دلاؤ. تین بنیادی چیزاں دین اندر بیٹھا لو. اللہ اکبر, میرے پیغمبر دا آرڈر حقیقت کے اندر اللہ دا آرڈر ہے. جڑا بندہ میرے پیغمبر دی گل مندا ہے حقیقت کے اندر وہ اللہ دی گل مندا ہے. میں کوئی نہیں بیان کر رہا, اللہ دا قرآن بیان کردا پیا ہے. فرمایا فَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. فرمایا سنو کائنات والیو, دنیا والیو, وَمَن يُطِعِ الرَّسُولَ, جس بندے نے رسول دی اطاعت کی, جس بندے نے نبی پاک دی گل منی, جس بندے نے نبی پاک دا حکم منیا فقد اطاع اللہ, گویا انہیں اللہ دی اطاعت کی, گویا انہیں اللہ دا حکم منیا تے اللہ دا آرڈر من کے دکھایا. اللہ اکبر, کیوں کس واسطے میرے پیغمبر دی زبان وچوں نکلن والا ہر حرف تے ہر لفظ شریعت دے عین مطابق ہوا کرتا ہے. شریعت کے معاملے دے اندر نبی پاک انہی دیر تک گل نہیں کر دے جنہی دیر تک آسمان تو کائنات طرف وحی دا نزول نہ کر دے دے. دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. فرمایا میرا پیغمبر اپنی مرضی
مرضی نال گل نہیں کرتا نبی پاک اپنی مرضی نال بول دے کوئی نہیں بلکہ نبی پاک جدو بھی زبان تو گل کرتے ہیں تے اللہ دے آرڈر نال گل کرتے ہیں میرے پیغمبر جدو بھی زبان تو بولتے ہیں آسمان تو آن والی وحی دے مطابق نبی پاک بولتے ہیں اللہ اکبر کا اللہ والا ترجمہ یہ کرتے ہیں وہ سونا لاتی اپنی جدو کھولتا سی وہ اللہ امتا موتی رولتا سی وہ تا بولنا رب دا قرآن آیا کل نبیاں آتا سلطان آیا اللہ اکبر دامیں قربان جاؤ توجہ کرنا خطرہ تیزی وقار غور کرتے جانا دراؤ قرآن دیا دورتا تو پتا چل گیا میرے پیغمبر دا حکم حقیقت اندر اللہ دا حکم ہے اور دوسری دنیا کی باتیں توجہ کرنا دراؤ اللہ تیزی وقار جس چیز دا آڈر اللہ پاک دے دین وہ چیز مسلمانہ پہ واجب ہو جایا کر دیگے اور جیسے کام دا حکم نبی پاک دے دین وہ کام بھی مسلمانہ پہ واجب ہو جایا کر دیا دلیل کی تیرے اللہ فرماتے ہیں وَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اکبر لاؤ فرمایا نماز کرام کرو وَأَقِيمُوا الصَّلَاةَ لوگو نماز کرام کرو وَآتُوا الزَّكَاةَ اور زکات ادا کرو وَارْكَعُوا اور رکوع کرو مع الراکعین رکوع کرنے والے نال یعنی با جماعت نماز ادا کریا کرو اللہ تیزی وقار نماز دا حکم اللہ نے بھی دیتا ہے اللہ دے رسول نے بھی دیتا ہے لہذا پوری امت دا اتفاق ہے کہ نماز سادے تے فرض ہے زکات دا حکم اللہ نے بھی دیتا ہے اللہ دے رسول نے بھی دیتا ہے لہذا پوری امت دا اتفاق اس بات تے ہر دولت مند بندہ جدی دولت نصاب تک پہنچ جائے دیتے زکات واجب ہے وارکعوا مع الراکعین نماز با جماعت پڑھن دا آرڈر اللہ نے بھی دیتا ہے اللہ دے پیغمبر نے بھی دیتا ہے لہذا پوری امت دا اتفاق ہے کہ با جماعت نماز پڑھنا سادے دے واجب ہے اللہ اکبر اللہ جس گل دا حکم نبی پاک دے دین وہ بھی واجب ہے جس چیز دا حکم خالق کائنات دے دین وہ بھی چیز واجب ہے اللہ اکبر تیرا اللہ دے حکم دی نافرمانی کرے یا اللہ دے رسول دے حکم دی نافرمانی کرے وہ دا کی بنے گا اللہ فرماتے ہیں وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اکبر ناؤ فرمایا کسے مومن مرد واسطے جائز نہیں کسے مومن عورت واسطے جائز نہیں کسے چیز دا فیصلہ اللہ رب العزت کر دین یا کسے کام دا فیصلہ نبی پاک کر دین پھر وہ دے اندر لچک لبدا پھرے پھر وہ دے اندر دلیلہ پیش کردہ پھرے پھر وہ دے اندر مفتیاں دے فتوے تے ماما دے قول کر کے پھر جاروے فرمایا اگر اللہ تے اللہ دے رسول
رسول دے حکم دی نافرمانی کرے گا فقط ذلہ ضلالا مبینا فرما بندہ ذلیل ہو جائے گا تو بندہ گمراہ ہو جائے گا دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا فَلْيَقْدَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ فرمایا سنو کائنات دے لوگو دنیا والیو ورنہ لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ دے حکم دی نافرمانی کردے نے اور اللہ دے رسول دے حکم دی نافرمانی کردے نے کس گل تو ڈر جانا چاہیے ہم تصیبکم فتنہ کہ انہاں دے اوتے کتے کوئی فتنہ نہ اتر آئے او یصیبکم عذاب علیم یا انہاں دے اوتے آسمان نہ تو کوئی عذاب نہ نازل کر دیتا جائے حضرت تیزی وقارت تے چیزاں دا پتہ چل گیا اللہ دا حکم نبی پاک دا حکم حقیقت اندر اللہ دا حکم ہے دوسری گل دا پتہ چل گیا اللہ اکبر دا توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا ذرا جس چیز دا آرڈر نبی پاک دے دین وہ بھی فرض ہے جس چیز دا حکم اللہ دے دین وہ بھی فرض ہے تیسرے نمبر تے پتہ چل گیا اللہ دی اللہ دے رسول دے حکم دی نافرمانی اپنے آپ کو گمراہی اندر ڈالن دے مترادف ہے اللہ کو توجہ کرتے جانا ذرا غور کرتے جانا میرے پیغمبر نے داڑھی رکھن دے مطابق حکم دیتا ہے نبی پاک نے سنت نہیں آکھیا میرے پیغمبر نے آپ رکھی تے دوجیاں نہیں آکھیا نہ بلکہ میرے پیغمبر نے آپ بھی رکھی گئے اور نبی پاک نے اپنے صحابہ نو بھی رکھائی گئے اور نبی پاک نے اپنی زبان تو داڑھی رکھن دا حکم دیتا ہے ایک دفعہ نہیں دیتا بلکہ پیغمبر دیاں حدیثاں تو پتہ چلتا ہے نبی پاک نے داڑھی رکھن دا حکم 5 دفعہ ارشاد فرمایا ہے ایک دفعہ نہیں بلکہ نبی پاک نے 5 دفعہ اپنی زبان چو مختلف لفظ نے مختلف کتاباں نے مختلف باب نے اور مختلف الفاظ نے نبی پاک نے 5 دفعہ آرڈر دیتا داڑھی رکھو داڑھی رکھو داڑھی رکھو اور 5 دے 5 لفظ بڑے عجیب تے مختلف نے انہاں دے ترجمے تے غور کرتے جانا ذرا وہ لوگوں جیسے پیغمبر دا کلمہ پڑھیا ہے وہ ایک باری کہہ دے تے چیز فرض ہو جاندی ہے تے نبی پاک 5 دفعہ کہہ رہے ہیں اور توجہ کرتے جانا ذرا غور کرنا میرے جو تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیزی وقار توجہ کرتے جانا ذرا غور کرتے جانا میرے پیغمبر دا پہلا آرڈر حدیث پاک اندر میری آقا دا پہلا حکم حدیث پاک اندر موجود ہے بخاری شریف اندر روایت موجود ہے میری آقا فرماتے ہیں کس شوارب باف اللقاء آقا فرماتے ہیں اپنی لباں درست کر لیا کرو اپنی لباں ٹھیک کر لیا کرو اگر فرمایا باف اللقاء تے داڑیاں نو معاف کر دیو باف اللقاء میری آقا فرماتے ہیں داڑیاں نو معاف کر دیو پڑھے لکھے بندے بیٹھیو نہ اللہ اکبر کسی عدالت دے اندر کسی پڑھے پچات اندر فیصلہ کرن والا فیصلہ کر دے وے فلاں بندے نو معاف کر دیتا گیا ہے اسی بات اندر اے نہیں کہاں گے کہ نو ادھا معاف کر دیتا گیا ہے نو جناب پورا معاف کر دیتا گیا نہ بلکہ جنو معاف کر دیتا سمجھ لو معاف کر دیتا آقا فرماتے نے باف اللقاء داڑیاں نو معاف کر دیو نہ مشین دا مسئلہ رہ گیا نہ کینچی دا مسئلہ رہ گیا نہ ایک مٹھ دا مسئلہ رہ گیا نہ ایک گٹھ دا مسئلہ رہ گیا میرے پیغمبر نے گل ہی مکا دیتی ہے فرمایا باف اللقاء داڑیاں نو معاف کر دیو امام بخاری رحمت اللہ کے تعالی نے اس حدیث نو کتاب اللباس اندر بیان
بیان کیتا ہے تاکہ کائنات دے لوگاں نوں پتہ چل جائے جویں لباس بندے دی زینت ہے ایویں داڑھی بھی بندے دی زینت ہے جویں لباس نال بندہ سونا لگدا ہے ایویں چہرے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حکم داڑھی رکھی ہوے تے داڑھی بھی سونی لگدی ہے اللہ اکبر دا توجہ کرنا قدرہ تیزی وقار غور کرنا ذرا دوسرا حکم نبی پاک دا اللہ اکبر مسلم شریف اندر روایت موجود ہے میری تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے ہیں بفر اللہا فرمایا کائنات دے لوگ داڑھی دے بالاں نوں زیادہ کریا کرو تہاڈیاں داڑیاں وافر مقدار اندر کھونیاں چاہیے نے تہاڈے داڑھی دے بال پورے پورے کھونے چاہیے نے اللہ اکبر دا روایت مسلم شریف دی ہے امام مسلم رحمت اللہ کے تعالی نے اس حدیث نو کتاب الطہارت کے اندر بیان کیتا ہے تاکہ کائنات دے لوگاں نوں پتہ چل جائے داڑھی صفائی دی علامت ہے داڑھی طہارت دی علامت ہے داڑھی جناب نظافت دی علامت ہے اور صحیح روایت کے اندر بات موجود ہے میرے پیغمبر جدوں بھی وضو کریا کرتے یخلل لحیتہ فی الوضو میری آقا اپنی داڑھی دا خلال کریا کرتے وضو کردیاں پیغمبر دی صحیح حدیث ہے حضرات تیزی وقار جے چہرے تے داڑھی کوئی نہیں او مینوں خلال کر کے دکھائے کیویں خلال کرے گا جڑا خلال نہیں کرے گا دا وضو کیویں مکمل ہوئے گا اللہ اکبر اے تے اسی سنتے ہی رہنے ہاں فرمایا صلو کما رأیتمونی اصلی نماز جو پڑھو جویں مینوں پڑھدیاں نوں دیکھیا ہے پیغمبر رفع الدین کرن تو رفع الدین کر کے نماز پڑھے نبی پاک آمین بالجار دا حکم دیون تو آمین بالجار پڑھے اے دی تے نبی دی حدیث ہے من توضأ بغیر وضوء ھذا فرمایا جس بندے نے میرے اس وضو دی طرح وضو کیتا نبی پاک وضو کردیاں داڑھی دا خلال کریا کردے سن ہن تیرے چہرے تے داڑھی کوئی نہیں دس وضو کردیاں تو داڑھی دا خلال کیویں کرے گا کہ جے تو خلال نہیں کرے گا تے پیغمبر دا طریقہ پورا ہو سکدا نہیں ہو سکدا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا غور کرتے جانا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا قدرہ تیزی وقار غور کرتے جانا میں تا بیان کردا پیا میں ایک نوجوان دے متعلق خبر سنیے رات نو رسم کھنا تے جناب نے پروگرام جڑا کرا اپنی شادی تے ایڈی ایڈی داڑھیے منگے تردہ فون آیا تیرے چہرے تے داڑھی سونی نہیں لگتی وہ صبح بدبخت برات واسطے گیا ہے تے پیغمبر دی سنت دا قتل کر کے گیا ہے اسی اینو سمجھیا ہی کچھ نہیں مولانا میں فلانے ملک اندر جاندا پیا اوتھے داڑھی نہیں رکھن دیندے جے اجازت ہوے تے سیفٹی فروانا بنی اسرائیل انج کریا کردے سن کوئی دلیل لب کے دیو جی سانو بھی کوئی حدیث لبو کسے کھوج وچوں حضرات تیزی وقار میرے پیغمبر دا حکم ہے داڑھی فرض ہے داڑھی کتران والا یا داڑھی دا قتل کرن والا بندہ کبیرہ گناہ کر دے اللہ دا بھی نہ فرمانے نبی پاک دا بھی نہ فرمانے توجہ کرنا ذرا غور کرتے جانا میرے یار تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا قدرہ تیزی وقار غور کرتے جانا ذرا میرے پیغمبر دے کھجے میں دو حکم بیان کیتے نے ایک اندر فرما اپنی داڑیاں نو معاف کر دیو دوسری اندر نبی پاک نے فرمایا داڑیاں نو وافر مقدار اندر بڑھایا کرو اور نبی پاک دے تیسرے حکم تے توجہ
کرنا دراؤ. میری آقا فرماتے کی نے فرمایا اوفوا اللحا, فرمایا کائنات دے لوگو دنیا والے داڑیاں نو پورا رکھیا کرو, داڑیاں نو پورا کریا کرو. جب لفظ اوف اللحا نبی پاک نے کیا دیتا, پھر گٹھ دا مسئلہ کتوں آئے گا, پھر کینچی دا مسئلہ کتوں لے کر کے آؤ گے, پھر مٹھ دا مسئلہ کتوں آئے گا. حضرات ذی وقار نبی پاک نے فرمایا اوف اللحا, فرمایا داڑھی نو پورا رکھیا کرو, جتوں تک جاندی ہے جان دیا کرو, نہ کینچی لگاؤ نہ مشین فرماؤ. اللہ اکبر. نبی پاک دے چوتھے حکم دے غور کرنا دراؤ. میری آقا فرماتے نے ارخ اللحا, فرمایا کائنات دے لوگوں اپنی داڑیاں نو گنڈ نہ ماریا کرو, اپنی داڑیاں نو سوئیاں نہ لایا کرو, بلکہ فرمایا ارخ اللحا, اپنی داڑیاں نو لٹکایا کرو, جتھے جاندیاں جان دیا کرو. اللہ اکبر. کئی بندے بڑی داڑھی کھوبے تے تھلے جناب سوئی لیا کر کے لا دینے. پرانے وقت اندر زمانے جاہلیت دے اندر لوگ اپنی داڑیاں نو گنڈ دے دیا کرتے سن, ادھی داڑھی اس پاسے ادھی اس پاسے آپس اندر گنڈ دے دیتی جاندی. میرے پیغمبر نے منع فرمایا, آقا فرماتے نے ارخ اللحا, اپنی داڑھی لٹکا دیو. اللہ اکبر. بڑھاؤ اپنی داڑھی دے بالاں نو. اللہ اکبر. پنجواں حکم نبی پاک دا سننا دراؤ. میری تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماتے نے سنو کائنات والیو دنیا والیو, فرمایا ارج اللحا, فرمایا کائنات دے لوگوں اپنی داڑھی نو دی اصلی حالت تے رہن دیو, یعنی جویں تیرے چہرے تے آئیے, جویں رب کائنات نے تیرے چہرے تے داڑھی جناب اگار دیتی ہے, جویں دیے اوے رہن دے. اللہ اکبر. ایتھے مذاق اڑایا جاندا ہے پیغمبر دی سنت دا, کچھ رکھ دے نہیں اور کچھ رکھ کر کے کترائی جاندے نے, کچھ جناب پیغمبر دی سنت دا مذاق اڑائی جاندے نے. اپنے چہرے تے اینی کو داڑھی رکھ لئی, کسے نے ایتھوں ساری بنا کر کے اینی کو رکھ لئی, ایتھوں تک رکھی تے تھلو جناب کر کے مشین فروا دیتی, اسرا فروا دیتا. پیغمبر دی سنت دا مذاق اڑایا جا رہی ہے. حضرات ذی وقار 5 دفعہ میرے پیغمبر نے مختلف حدیثاں دے اندر, مختلف کتاباں دے اندر, مختلف الفاظ اندر, مختلف ترجمے جناب نبی پاک نے داڑھی رکھن دا حکم دے دیتا ہے. نبی پاک نے آپ بھی اپنے چہرے تے داڑھی رکھی ہے. میرے پیغمبر دے صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دے چہریاں تے بھی داڑیاں سن, سارے نبیاں دے چہریاں تے داڑیاں, سارے اولیاء کرام اللہ دے بلی چہرے تے داڑھی رکھن والے. تو کیویں کہندا پیا رکھ لو تے ٹھیک ہے, نہ رکھو تے پھر بھی ٹھیک ہے. تو کیویں فتوا دیندا پیا رکھ لو تے پھر بھی صحیح ہے, نہ رکھو تے پھر بھی صحیح ہے. نا داڑھی میرے پیغمبر دا حکم ہے, مسلماناں تے رکھنا لازم اور فرض ہے. اللہ اکبر. اللہ توجہ کرنا, ذرا غور کر کے جانا. میری تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار داڑھی رکھن دے فائدے کنے نے, ذرا توجہ کر کے جانا, غور کر کے جانا. اج دا موضوع ذرا خشک تانوں لگدا پیا, اج دا موضوع ذرا اوکھا تانوں لگدا پیا, لیکن جس چیز دی معاشرے دے اندر ضرورت ہے اونوں بیان کرنا علماء دے اوتے لازم ہے. اس بات تے توجہ کرنی ہے. ذرا میرے یاد تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے اس آرڈر نو منن دا پہلا فائدہ کی ہوئے گا. حضرات ذی وقار جڑا بندہ نبی پاک دا حکم مندے, خالق کائنات تو دے تے کدی غربت نہیں آن دیندا, اللہ تعالی عزت عطا کر دیندا ہے. جدوں تو داڑھی اپنے چہرے تے
تے رکھ کے پیغمبر دا آرڈر من کے دکھائیں گا اللہ تیریاں قربتاں مکا دے گا تے دولت عطا کر دے گا مسند احمد اندر روایت موجود ہے سیدنا حضرت عمر رضی اللہ تعالی میرے پیغمبر دے صحابی ہن کر کے نبی پاک کول بیٹھے کوئی نے نبی پاک دے کول کافی سارے مہمان آ کر کے بیٹھے نے گلاں باتاں پوچھ دے پے نے اچانک میرے پیغمبر نے حضرت عمر دے چہرے تے نظر پائی آقا فرماتے نے عمر جا مہماناں نوں نال لے کر کے چلا جاؤ اپنے گھر لے جا کر کے انہاں نوں کھانا کھلاؤ میں عرضاں کیتیاں کھجے میں دل اندر سوچ دے پیا واں میں نبی پاک نوں گل کہہ دیواں کہ میرے گھر اندر نے بندیاں دا کھانا موجود کوئی نہیں پھر میں دل اندر سوچیا عمر اے گل نہ آکھی پھر نبی پاک نے آرڈر دے دیتا ہے تو مہماناں نوں نال لے کر کے چلا جاؤ تیرا کام نبی پاک دی گل مننا مدد کرنا کائنات دے رب دا کام ہے سیدنا حضرت عمر فرماتے نے 400 دے قریب مہمان نے میں نال لے کر کے انہاں نوں چل گیا اپنے گھر دے دروازے تے لے کر کے پہنچیا واں ہاں جی گھر دا دروازہ گزریا فرمایا تسی رک جاؤ میں تواڈے بیٹھن دا انتظام کرنا وا سیدنا حضرت عمر کہندے نے میں اپنے گھر اندر داخل ہویا ایک کمرہ ہے میرے گھر اندر جے اندر میں 2 گچھے کھجوراں دے چھڈ کر کے گیا سا میں کہا چلو جا کر کے پتہ لینے آؤ فرماتے نے میں جا کر کے دروازہ کھولنا چاہیا تے دروازہ کھلدا نہیں پیا میں ذرا زور لگا کر کے دروازہ کھولیا حضرت عمر فرماتے نے جب میں زور لگا کر کے دروازہ کھولیا تے میں کی دیکھیا سارا کمرہ کھجوراں نال بھریا ہویا ہے سارے کمرے دے اندر کھجوراں ہی کھجوراں اللہ اکبر میں فوراً واپس آیا میں آخیا جی آ جاؤ تہاڈی روٹی تیار ہے آ جاؤ تہاڈا کھانا تیار ہے آ جاؤ تہاڈی میزبانی واسطے میں حاضر ہاں سیدنا حضرت عمر فرماتے نے کھانا لے کر کے چلا گیا کھان والے کھان واسطے بیٹھ گئے ٹولیاں بنا بنا کر کے کھاتی جا رہے ہیں کھا کر کے پھر جنہاں نے اپنا جنیاں کھجوراں چاہیدیاں لے کر کوٹھ دے جا رہے ہیں اللہ اکبر حضرت نعمان اس صحابی دا نام ہے جڑا یہ روایت بیان کردا تیرا دی اس حدیث دا فرماتے نے میں سب تو اینڈ والا بندہ سا میں سب تو آخر والا بندہ سا جن نے اس کھجوراں دے کمرے دے وچوں کھجوراں کھادیاں دی تے کھجوراں دے کر کے بھی آندیاں فرماتے نے کھجوراں کھان تو بعد ایک کپڑے دے اندر میں کھجوراں دی پانڈ بن لئی رستے دے اندر کھان واسطے جان واسطے جدوں میں لے کر کے واپس مڑیا میں آکھیا دیکھا تے صحیح پیچھے کھجوراں کنیاں کو رہ گئیاں نے حضرت لعمان فرماتے نے جدوں میں پیچھے مڑ کے نظر پائی تے انج لگدا جویں کھجوراں نوں کھجے تک کسے نے ہاتھ بھی نہیں لایا اجے تک کھجوراں دے نیڑے تک کوئی نہیں گیا حضرت ذی وقار پیغمبر دا آرڈر منن دے اندر اللہ نے برکت رکھ دیتی ہے پیغمبر دا حکم منن دے اندر اللہ تعالی نے عزت وقار رکھ دیتا ہے آپ پیغمبر دی سنت اپنے چہرے تے سجاؤ نبی پاک دا آرڈر بنا کر کے اپنے چہرے تے رکھ لے ادا تینوں اجر اللہ کی عطا کرے گا اللہ والا کہندا سنت دا ثمر تینوں روزے جدا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جدا ملے گا ہر سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے پر مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزے جدا ملے گا اللہ اکبر دا توجہ کرنا ذرا میرے اقصا دے پیر مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے جدو نبی پاک دا آرڈر منا گے اللہ غربتاں دور کر چھڑے گا۔ ایک دوسرا فائدہ جڑا میں تانوں دساں، کلی داڑھی منان دی وجہ تو پتا جے کنا نقصان ہوندا پیا ہے۔ آؤ ذرا توجہ کرو، میں دساں اے پیغمبر دی سنت قتل کرن اندر ساڈا معاشرتی کنا نقصان ہوندا پیا ہے۔ تقریباً پوری دنیا تے مسلماناں دی تعداد جڑی ہے نا، پورے مسلماناں دی تعداد 1 ارب تے 51 کروڑ دے برابر ہے۔ تقریباً اینی تعداد ہے سارے مسلماناں دی۔ ایدہ وچوں ادھے کر جو تسی عورتاں تے بچے، پیچھے تقریباً بچ گیا 96 کروڑ۔ 96 کروڑ دے وچوں چلو تسی ادھے کر جو داڑھی رکھن والے۔ حالانکہ جاؤ تجزیہ کر کے دیکھو، نظر دوڑا کے دیکھو، داڑھی کتران والے منان والے بہتے ہون گے، رکھن والے تھوڑے ہوں، لیکن پھر بھی رعایت کرنے 96 کروڑ دے وچوں ادھے رکھن والے تے ادھے داڑیاں کتران والے تے منان والے۔ اے جناب تقریباً 45 کروڑ عوام بڑھتی ہے جیڑی داڑیاں کٹا رہی ہے یا داڑیاں منا رہی ہے، اور فی بندہ داڑھی دی شیو کرواوے 20 روپے تقریباً لگ جاندے ہیں، یا داڑھی نو کترائے تاوی کم از کم 20 روپیہ خرچہ آندا ہے۔ اگر 45 کروڑ عوام ایک دن اندر داڑھی کترائے یا داڑھی منڈوائے یا پیغمبر دی سنت دا قتل کرے اور ہر بندہ روزانہ دا 20 روپیہ خرچہ کرے، 45 کروڑ عوام دا خرچہ 9 ارب روپیہ بنتا ہے۔ 9 ارب روپیہ ایک دن اندر، 9 ارب روپیہ ایک دن اندر اسی پیغمبر دی سنت دا قتل کرن تے لگانے ہیں۔ حضرات ذی وقار غربتاں کیویں جانا؟ اس رب دا ہی جگرا ہے نا جڑا پھر بھی سانو دتی جاتا ہے۔ میں تے کہا کرنا اللہ دی قسم اے ایڈی مظلوم پیغمبر دی سنت ہے نا، ایڈی مظلوم سنت ہے۔ سنت سواب تے کہہ رہے ہیں کہ نبی پاک نے رکھی ہے، ورنہ رکھنی فرض ہے، گل یاد رکھیا جے۔ نبی پاک دی سنت اے دے نالوں مظلوم سنت ہے ہی کوئی نہیں۔ صبح اٹھ دے، تازی شیو کر دے، 3 کو دن گزر دینے پھر کہندی ہے السلام علیکم، میں پھر آ گئی، یہ پھر فرد ہے اس طرح، پھر دے 3 کو دنوں بعد پھر آ جائے السلام علیکم، میں پھر آ گئی، پھر اس طرح پکڑ دے، پھر سیفٹی چنگی لے کر کے آندا ہے جے دے اندر 3 بلیٹ ہو، پہلے ایک، پھر دوسرا، پھر تیسرا، تاکہ جڑوں تک اینو وڈ دتا جائے، اینو ختم کر دے، پھر 15 کو دنوں بعد آ جاندی ہے السلام علیکم، میں پھر آ گئی، ادھر آ سنم، ہم تو جگر آتما، تو تیر آتما، ہم جگر آتمائیں، تو کردہ جا کدو تک قتل کریں گا، تو سنت اتاردہ جا کدو تک اتاریں گا، جدو تک تیریاں لتاں تے تیری ناش قبر دیاں کنداں تک نہیں جاندی، ادو تک سنت آتی رہے گی، اپنی وفا دا ثبوت دتی رہے گی، تو پیغمبر دا کلمہ پڑھ کے بے وفائی دا ثبوت دیتا رہے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خضرات ذی وقار غور کرنا ذرا میرے گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا ذرا۔ سب تو پہلا فائدہ خضرات ذی وقار ایک ہوئے گا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا حکم منیا جائے گا، جب نبی پاک دا آدر من لیا جائے گا، وہ رب رحمتاں کر دے گا۔ دوسرا فائدہ ایک ہوئے گا، تقریباً 9 ارب روپیہ تیرا روزانہ دا بچنا شروع ہو جائے گا، اور تیری معیشت بہتر ہو جائے گی، تیرا روزانہ دا بجٹ جڑا بہتر ہو جائے گا اگر تو پیغمبر دی سنت دا قتل چھڑے گا۔ اور تیسرے نمبر تے خضرات ذی وقار تیسرا فائدہ ایک ہوئے گا، اگر تو اپنے چہرے تے داڑھی رکھیں گا تے پیغمبر دی اتباع ہو جائے گی۔ اطاعت تے اتباع اندر فرق کیجئے، اطاعت
ہوندا نبی دی گل مننا، اتباع ہوندا جویں نبی نے کیتا اونجی کرنا۔ جدوں تو اتباع کرے گا، میرے پیغمبر نے اپنے چہرے تے داڑھی رکھ کے بخائیے، میرے پیغمبر نے داڑھی بڑھا کے دکھائیے، میرے پیغمبر نے داڑھی پھبا کے بخائیے۔ مسلم شریف اندر روایت موجود ہے، صحابی بیان کرتے ہیں کائنات دے لوگوں، میرے پیغمبر دے چہرے تے جڑی داڑھی سی او دے زیادہ بال سن، پیغمبر دا سینہ کج لیا کرتی سی داڑھی، اتنی خوبصورت داڑھی میرے پیغمبر دی۔ حضرات ذی وقار میرا پیغمبر داڑھی رکھ کے سونا، اللہ دی قسم سونا، اور کائنات دے گورے پیغمبر دیاں جتیاں تو قربان کر دیواں، اور میں اپنے پیغمبر دا حسن بیان کراں کائنات دے لوگوں، پوری دنیا دا حسن دا دیپو چک کے میں اپنے پیغمبر دے گلابی رخسارا تو قربان کر دیواں۔ ایڈا سونا میرا پیغمبر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ خدا نہ فرماتیاں نے، وجنا قدرت یوسف نو دیکھیا، حسن دیکھ کر کے اپنی انگلیاں کٹ لیاں، اگر میرے سونے نو دیکھ لیندیاں تے اپنے جگراں تے چھریاں اتار لیندیاں۔ ایڈا سونا پیغمبر میرا، تائیں تے میں کہنا وا کہ اللہ دے کے جمال آقا نو وہ سارے جگ تو حسین بنا چھڈیا، اللہ دے کے جمال سونا بھی ماننا تے قتل بھی کرتا پیے، اللہ دے کے جمال آقا نو وہ سارے جگ تو حسین بنا چھڈیا، جامع صدقے میں حسن آقا تو وہ جس شمس و قمر شرما چھڈیا، وہ جڑیاں بلیاں نے میری جناب دیاں، وہ جویں پتیاں نے سرخ گلاب دیاں، سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڈیا۔ اللہ اکبر، اللہ دا قرآن کی بیان کر دے، فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطرا لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون۔ اکبر نہ توجہ کرنا، خطرات تیزی وقار غور کرتے جانا ڈراؤ۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا، ایک گل ہور کر لئیے، اکثر جس بندے نو کہیے نا یار تو داڑھی رکھ لے تے اگوں او پہلا سوال یہ ہی کردا ہے، پہلا جناب ہجے منہ چ گل ہی ہوندی ہے تے روک لے مولوی صاحب کھڑا جے، ہاں کی گل ہے؟ آخر بیاہ کرا لئیے تے پھر داڑھی رکھاں گے۔ یہ کی مطلب ہے بھی جڑا بندہ داڑھی رکھ لیندا اوندا بیاہ نہیں ہوندا؟ میں کہنا پورا پاکستان پھر کے دیکھ لو، تانوں زیادہ شادیاں کرنے والے نظر آن گے تے داڑھیاں والے ہی نظر آن گے۔ اس واسطے کوئی گل نہیں، ساریاں کون دی سن ایویں گل ہے نا، ہاں انہاں نوں پتہ ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خطرات تیزی وقار غور کرنا۔ وہ چہرے تے داڑھی رکھ، پیغمبر دی سنت سجا اپنے چہرے تے، اللہ تینوں عزت عطا کرے گا، اللہ تینوں برکت عطا کرے گا۔ بلکہ حالیہ میڈیکل دی ایک رپورٹ اندر ہی یہ بات ڈاکٹر اس بات نو تسلیم کیتے کہ جڑا سنت دا قتل کرواندا ہے، اللہ تعالیٰ نے اس جگہ تے ایسی طاقت اور قوت رکھی ہے کہ جڑا داڑھی دا قتل کرواندا ہے اس قوت تو جناب خالی ہو جاندا ہے۔ اپنے چہرے تے پیغمبر دی سنت سجا میرے والد محترم فرماندے نے، ایک جگہ تے نا ساڈا میاں والی دا پرانا علاقہ، اتنے ایک حکیم صاحب سن، انہوں دے کول ایک بندہ آیا، انہیں آخیا جی میرے کول اولاد کوئی نہیں، میں نے 12-13 سال ہو گئے، اللہ تعالیٰ نے اولاد نہیں دیتی،
فرمان لگے تو اج تو بعد داڑھی نہیں کٹوانی، نہ ہی تو اج تو بعد داڑھی دا قتل کرنا، نہ کینچی لانی ہے، کچھ نہیں کرنا، بس تینوں کوئی دوائی نہیں دینی، جا چلا جا۔ کہندے نے سال بعد آیا تے نال بیٹا چوری چ لے کے آیا۔ اللہ اکبر، لا ثواب دیا یہ قدرت تیزی وقار اپنے چہرے تے پیغمبر دی سنت سجائیے۔ اللہ اکبر، لا توجہ کرنا قدرت تیزی وقار غور کر دے جان ادھر آؤ، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا وا۔ اللہ اکبر، پیغمبر دی سنت اپنے چہرے تے سجا لے۔ اللہ دی قسم بڑی فائدے نے تے بڑی فائدے نے۔ ایک فائدہ ہے کہ پیغمبر دی اطاعت ہو جائے گی، دوسرا فائدہ ہے کہ پیغمبر دی اتباع ہو جائے گی، تیسرا فائدہ ہے کہ تیرا قومی بجٹ بڑھ جائے گا اور پوری دنیا کے اندر مسلمان مستحکم ہو جان گے۔ اللہ اکبر، لا توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا دراؤ۔ ایک اور گل محبت دی کرتا چلا جاواں، اج نہیں تے کل، کل نہیں تے پرسوں دنیا چھڑ کر کے چلے جانے، موت تینوں بھی آنی ہے تے موت مینوں بھی آنی ہے۔ ایک اللہ تسی سنتے رہندے ہو، اگر نہیں سنیا تے اج تو بعد یہ گل سنیا جے، جدوں کو مرن والا مر جاندا ہے تے دنیا چھڑ کر کے چلا جاندا ہے، ہن کر کو دی چار پئی پئی کھندی ہے تے ویکھن والے آ کر کے ویکھدے نے۔ اللہ دی قسم میں تے کئی جگہ تے نوٹ کیتا ہے، جدوں دے چہرے تو کفن اٹھایا جاندا ہے، اگر دے چہرے تے داڑھی ہوے نا، ویکھن والے کہندے نے یار ہور تے گلاں دیاں گلاں، داڑھی بڑی سونی لگدی پئی ہے، پیغمبر دی سنت بڑی پھب گئی ہے، نبی پاک دی سنت بڑی سونی ہے تے چہرے تے لگدی پئی ہے۔ او کملیا بندیا، جویں دنیا تے تیرے مرن تو بعد لوگ تیرا منہ ویکھدے نے، اے جدوں تو قبر اندر چلے جانا ہے، حضرات تیزی وقار قبر دے اندر فرشتیاں دی تے سب تو پہلے تیرا منہ ہی ویکھنا ہے، تیرے چہرے تے نظر پانی ہے۔ اللہ اکبر، میں محبت اندر کیا کرنا، لاکھ بندہ محبت دا دعویٰ کردا پھرے، جے محبت دی انداز اندر سنے تے میں دی کماؤ، حقیقت اندر داڑھی پیغمبر نال پیار دی جھنڈی ہے۔ اللہ اکبر، لوگ جھنڈیاں نہ دین اڈ جاندیاں نے، لیکن پیار دی جھنڈی انج دی جھنڈی ہے۔ ایک قبر اندر تیرے نال جائے گی، تیرا فائدہ کی ہوئے گا؟ حج کر کے جدو منکر تے نکیرہ کر کے تینوں اٹھان گے، تیرے چہرے تو کفن سر کر کے تیری گودی کے اندر چلا جائے گا اور تیرے چہرے تے نظرہ پین گیاں۔ میرا ایمان کہتا ہے اگر تو چہرے تے نبی پاک دی سنت یعنی داڑھی رکھی ہوئی ہوئے گی اور نبی پاک دا آدر سمجھ کے رکھی ہوئی ہوئے گی، عقیدہ توحید بنا کے رکھی ہوئے گی، تیرے چہرے بل دیکھ کر کے نہ ضرور جان گے او یار اینو کچھ نہ آکھیا جے تے نبی پاک دا پیارا لگدا پیا ہے، تے نبی پاک نال پیار کرن والا لگدا پیا ہے، کیوں دے چہرے تے ثبوت پیغمبر دی محبت دا، اے دے چہرے تے علامت پیغمبر دی محبت دی۔ حضرات تیزی وقار میرے پیغمبر جگ تو سونے پر داڑھی نال سونے، اس واسطے آ جائیے اپنے چہریاں تے داڑھی سجا لئیے۔ اگے توجہ کرنا حضرات تیزی وقار، اگر اپنے چہرے تے پیغمبر دی سنت نہیں رکھے گا نقصان کی ہوئے گا؟ سب تو پہلے نقصان تے غور کرنا دراؤ، اے مصنف ابن ابی شیبہ دی روایت ہے، میرے گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تشریف فرمانے تے دو بندے نبی پاک دے کول آئے، میرے پیغمبر نے اجے اکھاں نہیں چکیاں، چج نال میرے پیغمبر نے انہاں دے چہرے تے نظر نہیں پائی، آقا نے اپنا چہرہ ہی دوسرے پاسے کر لیا ہے اور پھر مڑ کر کے دوسرے پاسے آئے، میرے پیغمبر نے پھر چہرہ پلے پاسے کر لیا، وہ کہندے نے جی ساڈے نال گل تے کرو، ساڈے ول ویکھو تے صحیح طرح۔ میری آقا فرماتے ہیں میں کی ویکھاں تواڈے چہریاں تے داڑھی کوئی نہیں، میں تانوں ویکھاں تے کیویں ویکھاں؟ وہ کہندے نے جی ساڈے بادشاہ نے سانو حکم دے دتا ہے چہریاں تے داڑھی نہ رکھیا کرو، داڑھی ختم کر دیو۔ اللہ جاندا میرے پیغمبر کر کے اپنی داڑھی نو اپنے ہاتھ اندر پکڑیا، آقا فرماتے ہو سنو آن والےو، اگر تواڈے مالک نے تانوں کٹاؤن دا
حکم دیتا ہے تے میرے رب نے مینوں بدان دا حکم دے دیتا ہے تسی اپنے دی من لو میں اپنے دی من لئیے فیصلہ بادیا تردہ گرتوان والیا فقیر دی گل ذرا دل لا کے سن لے ہاتھ بن کر دائی میرے پیغمبر انہاں ول دیکھنا پسند نہیں کیتا جے چہرے تے داڑھی کوئی نہیں کم میدان معاشرت ہوئے گا دھوپ بڑی زیادہ ہوئے گی تے سایہ کوئی نہیں نظر آئے گا میرے پیغمبر حوض کوثر تے کھلو کر کے اپنی امتیاں دا انتظار کر دے کھول گے وہ دنیا تے میرا پیغمبر جدے چہرے تے داڑھی نہ کھوتے دیکھنا پسند نہ کرے دس تینوں حوض کوثر میرا پیغمبر کیویں پلا چھڈے گا میرا پیغمبر تے جدے چہرے تے داڑھی نہیں انہیں ویکھنا پسند نہیں کرتا تے کل تو کیویں نبی پاک کو حوض کوثر منگے گا کیویں کہے گا محبوب جی مینوں بھی حوض کوثر پلا دیو حضرت ذی وقار نبی دی سنت چھٹے گا نبی پاک دنیا تے ویکھنا پسند نہیں کر دے دے وال تے آخرت کی بنے گا اللہ اکبر دا توجہ کرنا خطرات ذی وقار غور کر دے جانا دراؤ پہلی بات اگر پیغمبر دی سنت دا قتل کرتا رہے گا میرے پیغمبر تیرے وال محبت نہ دیکھن گے نہیں دوسری بات میرے پیغمبر نے فرمایا میری گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے خالف المشرکین والمجوس فرمایا میری امت دے لوگوں مشرکاں دی بھی مخالفت کریا جے تے مجوسیاں دی بھی مخالفت کریا جے اگے حدیث اندر الفاظ تے ترجمہ اے دے وہ اپنے چہرے تے داڑیاں منڈواتے نے تسی داڑیاں بڑھا دیا جے تسی داڑیاں رکھ لیا جے اللہ اکبر لاؤ اج چوک اندر کھلو کر کے حرمت رسول دے ناتے ٹہر تے اسی بڑے جلا لینے اسی بینر تے بڑے ٹنگ لینے اسی جناب پتلے بنا کر کے بڑے جلا رہے ہیں دس کون ہے جناب مخالفت کرتا ہے انہاں دی باہر کھلو کر کے تو پتلا جلاویں کھڑیا کر کے تو اپریل فول مناویں باہر کھلو کر کے تو انہاں نوں گالیاں کڈیں کھڑیا کر کے تو ویلنٹائن ڈے منائے باہر کھلو کر کے تو انہاں دے پتلیاں نوں اگ لگائے کھڑیا کر کے تو جناب رسم حنا کردا پھرے باہر نکل کر کے تو جناب انہاں نوں کتا تے گندے جناب القاب نال اور کبھی میں مار جاؤں گا یا مر جاواں گا اور جدوں گھر آوے تے اپنے بچے دی سالگرہ تے کیک کٹدا پھرے میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا میرا پیغمبر تے مخالفت دا حکم دے کر کے گیا ہے ویلنٹائن ڈے بھی انہاں دا ہے اپریل فول بھی انہاں دا ہے رسم کھنا بھی انہاں دی ہے رب دے ذی وقار جناب کیک کٹنا بھی انہاں کول لیا ہے داڑھی کٹان دا طریقہ بھی انہاں دا داڑھی دا قتل کرن دا طریقہ بھی انہاں دا دس تو میرے پیغمبر دا امتیے تے کنج امتیے چوک اندر کھلو کر کے نعرے تے بڑے لگا لینے تے اسی موافقت بھی انہاں دی کرنے جبکہ میرے پیغمبر نے فرمایا خالف والنصارى یہود و نصارہ دی مخالفت کریا جے مشرکاں دی مخالفت کریا جے مجوسیاں دی مخالفت کریا جے یہ سارے داڑھی دا قتل کر دینے تسی کیوں کر دے ہو اللہ اکبر نہ توجہ کرنا خطرات ذی وقار غور کرتے جانا دراؤ اللہ اکبر میری یاد تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے ہیں اس بندے دے تے لعنت جڑا کھوے بندہ تے مشابہت عورتاں دی کردا پھرے ہوے مرد تے مشابہت عورتاں دی کردا پھرے حافظ عبد المنان نور پوری رحمت اللہ کے ڈالے نے اپنے مقالات اندر اس بات کا ذکر کیتا ہے اور فرمایا کائنات دے لوگ جڑا بندہ داڑھی دا قتل کردا ہے عورتاں دی مشابہت کردا ہے عورتاں نال لڑنا چاہندا ہے اور جڑا عورتاں دی مشابہت کرے او تے میرے پیغمبر نے لعنت فرما دتی ہے اللہ اکبر آپ بھی اندازہ لگاؤ خطرات ذی وقار اسی کی کرنے پیغمبر دی سنت دا قتل ہر دوجا تیجا بندہ کردا نظر آندا پیا ہے
ایتھوں کرایہ بھر کے ننکانے چلے جاؤ، ننکانے تمہیں سکھ بڑے زیادہ مل گے، ورنہ تے جسم تے بال، چہرے تے بھی بال، داڑھی تے بھی بال، اللہ جاندا ایڈیاں ایڈیاں داڑیاں ویکھن تو شیخ الحدیث لگدے نے، ایڈیاں ایڈیاں داڑیاں جناب انہاں دیاں، پوچھو نہ دے کولوں کیوں داڑھی رکھی جے تے کیوں بال بدائے نے؟ وہ کہندے نے جی بابا جی گرو نانک نے سانو حکم دے دتا ہے اسی اپنے جسم دے بال نہیں کٹا سکدے، اسی اپنے گرو دی گل مننے آ، او اپنے گرو دی گل من کے جسم دے بال نہیں کٹاندا، او میرے پیغمبر دا کلمہ بھی پڑھیا تے پیغمبر بھی سچا ہے، پیغمبر بھی دو جہاناں دا سردار ہے، پیغمبر بھی پوری کائنات تو عظمت والا، او سب پیغمبر دی گل من کر کے تو داڑھی دے بال نہیں چھڈ سکدا، داڑھی دے بالاں معاف نہیں کر سکدا۔ آجا یہ خطرات تیزی وقار میرے پیغمبر دی سنت دا قتل نہ کیجئے، اللہ اکبر سجائیے اپنے چہریاں تے داڑیاں، ایک ایتے فرق انہاں دے اندر تے ساڈے اندر، اللہ اکبر جدو تیرے چہرے تے پیغمبر دی سنت آ جائے گی، آسمانہ تو رب دا آرڈر آ جائے گا، فرمایا تھا من یطیع اللہ ورسولہ فقط فاز فوزا عظیما۔ جڑا بندہ گل منگدا اللہ دی، اللہ دے رسول دی، فقط فاز، وہ بندہ کامیاب ہو گیا۔ تینوں کو اولڈ مین کبے تو پھر بھی کامیاب ہے، تینوں تیرے نال دے بیلی جگتا مارن تو پھر بھی کامیاب ہے، اور تینوں تیرے نال دے ساتھی برا بھی کہہ درن تو پھر بھی کامیاب ہے، اور کہ تینوں کامیاب رب دے قرآن نے کیا دیتا ہے، تینوں کامیاب میرے پیغمبر دی حدیث نے کیا دیتا ہے۔ اس وقت آجا یہ خطرات تیزی وقار پیار کیجئے پیغمبر دی سنت دے نال، میرے پیغمبر دے صحابہ پیار کریا کرتے سن، اللہ اکبر لاؤ۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین نے وہ فرماتی نے میرے کو نبی پاک دی داڑھی دے چند بال موجود نے، نبی پاک داڑھی تے مہندی لگایا کرتے سن، مہندی دی وجہ کر کے بال سرخ سرخ نے، سنہری سنہری نے، فرماتی نے ایک چندے ایک چاندی دی چھوٹی جی کولی ہے میرے گھر اندر، بخاری دی روایت ہے وہ اندر میں بگو کر کے پار رکھے ہوندے سن، جدوں بھی کسے نو بخار ہو جاندا یا کسے نو نظر بد ہو جاندی میں وہ پانی لیا کر کے نو پلا دیندی، کائنات دا رب شفاواں عطا کر چھڑدا، کائنات دا رب مہربانیاں کر چھڑدا۔ صلح حدیبیہ دا موقع ہے، میں تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، سیدنا حضرت عمر بھی کھڑے نے تے پیغمبر دے صحابہ بھی کھڑے نے، کافراں دے ولے ایک سفیر آیا میرے پیغمبر نال گل بات کرن واسطے، ہر بندے دے گل کرن دا اپنا اپنا انداز ہوندا ہے، بعض بندے گلاں کردے کردے اگلے بندے دے کندھے تے ہاتھ رکھ لیندے نے، ایڈا سفیر دا نام عروہ صفی ہے، اے دے گل کرن دا اپنا ہی انداز ہے، جدوں نبی پاک نال گلاں کردا تے گلاں کردا کردا نبی پاک دی داڑھی نو پکڑ لیندا ہے، ہنج داڑھی ہاتھ اندر پکڑ کر کے گلاں کردا ہے، ایک دفعہ دو دفعہ جدوں تیسری دفعہ داڑھی نو ہاتھ پان لگا، سیدنا حضرت عمر نے تلوار دا دستہ نکال کے دے ہاتھ تے ماریا، فرمایا خاتم پیچھے کر لے او ظالما، اگر تیرا ناپاک خط دوبارہ پیغمبر دی داڑھی تے لگیا تے میں تیرا ہاتھ کٹ کے سٹ دیواں گا، اور تیرا ناپاک خط میرے پیغمبر دی پاک داڑھی تے لگے تے کیویں لگے، اے ادب تے پیغمبر دے صحابہ دا، اے عقیدت تے پیغمبر دے صحابہ دی، اے محبت تے پیغمبر دے صحابہ دی، تیری محبت کتنے گئی ہے؟ نہ تو محبت دے دعوے کرنے، صبح کر کے پیغمبر دی سنت دا قتل کرنا ہے، باہر کھلو کر کے چوک اندر جلوس نکالنا ہے، اور گالیاں کرنے یہود و نصارا نو کٹیا کر کے تتا دا چھید کرتا پیا ہے۔ آجا تیرے پیغمبر دی سنت نال پیار کر کے دکھاؤ، اللہ اکبر لاؤ، اللہ دا قرآن کے اندر من یطیع اللہ ورسولہ فقط فاز فوزا عظیما۔ کامیابی دا
دا رستہ یہ ہے کہ اللہ اور اللہ دے رسول دی گل منو گے کامیابی مل جائے گی. پیغمبر ایک دفعہ کبھی چیز واجب ہوندی ہے، میرے پیغمبر نے 5 دفعہ مختلف الفاظ نال داڑھی رکھن دا حکم دیتا ہے. داڑھی فرض ہے، انہوں اپنے چہرے تے سجا لو. میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. میرے مکہ مکرمہ دے اندر نے انہاں دی ساس فوت ہو گئی ہے تے 2:30 بجے انہاں دا جنازہ شیخ کلونی دے اندر پڑھایا جائے گا. اگلا جمعہ یعنی 9 نومبر دا مناظر اسلام حضرت مولانا عبداللہ نثار صاحب اس مسجد دے اندر آئندہ جمعہ یعنی 9 نومبر دا جمعہ اس مسجد دے اندر پڑھان گے. نماز جنازہ سارے ساتھی تشریف لے کے جایا جی، اعلان کرن دا یہی مقصد ہے.